میرے نبی دا رتبہ
اللہ پاک دی سو میرے اللہ دے بعد اللہ پاک دی سو نام تیرے نو بخشی گئی ہے ازل تو عظمت کعبے نام تیرے نو بخشی گئی ہے ازل تو عظمت کعبے صدقے زندے مل جانی ہے اللہ پاک تمہارے صدقے زندے مل جانی ہے اللہ پاک تمہارے آدم دسیا نام محمد آدم دسیا نام محمد آدم دسیا نام محمد ایسی عظمت والا ہے میرے اللہ دے بعد اللہ پاک دے سو میرے اللہ دے بعد اللہ پاک دے سو میرے نبی دا رتبہ اعلیٰ ہے میرے آقا بعد نبوت نو میرے آقا بعد نبوت نو تورات انجیل و زبور دے اندر تیریاں صفتاں شانہ ہر کل والو میرے آقا دی آمد قبل تورات انجیل زبور دے فضوکاری چلا تورات انجیل زبور کو پڑھتے ہیں دس جانا کا مصطفیٰ آن گے چھا جان گے تورات انجیل زبور دے اندر تیری صفتاں شانہ تورات انجیل زبور دے اندر تیری صفتاں شانہ تیرے آن تو پہلے ہویا جگ تیرا دیوانہ تیرے آن تو پہلے ہویا جگ تیرا دیوانہ ہر امت نو ملدارے ہر امت نو ملدارے سونے تیرا حوالہ ہے میرے اللہ دے بعد اللہ پاک دے سو میرے اللہ دے بعد اللہ پاک دے سو میرے اللہ دے بعد اللہ پاک دے سو اللہ پاک پوایا اس نو ختم نبوت آجے بلند آواز مل کے بولو سبحان اللہ جڑا بندہ میرے حضور دے ختم نبوت ایمان رکھ دے ایکان رکھ دے جھوم کے بولے سبحان اللہ مل کے آرور سبحان اللہ رجبہ کرنا اللہ پاک پوایا اس نو ختم نبوت آجے اللہ پاک پوایا اس نو ختم نبوت آجے اس دی شریعت گاہی ہونا جگ سارے تیرا آجے بنی اسرائیل دی قوم دے وچے ایک بشر اوارا گھمدا اولادا کرن کسان وڑا بے چنتا رات کو سمدا ہر روز وظیفہ حاج صدا تورات کو پڑھ پڑھ جھمدا رب آکھیا بخشاں گا اس نو میرے یار دے نام کو چمدا ساڈے پاک رسول معظم دے جدا جگتے تھے تشریف اسے برکت نال جمانے چڑھیا سرو دین سائیں بے دل مولے بڑے بڑے کافر دے جس دی گفتار لطیف اج فخر دے نال حیات عقیدہ تیرا وسے پیا عراب شریف ہر کھڑ والو میرے خود
حضور دی آمد ہو گئی ایک راہب لبدا لبھاندا پوچھتا پوچھاندا جناب عبدالمطلب دے دروازے تے حاضر ہو گیا عرض کر دے تھوڑے ایک شدا دانا سے جو ہی میرے آقا دی زیارت کی تھی چیخ اٹھیا عرض کر دے اللہ پاک پوایا اس نو ختم نبوت آجے اللہ پاک پوایا اس نو ختم نبوت آجے اس دی شریعت دا ہے ہونا جگ سارے تیرا جے اس دی شریعت دا ہے ہونا جگ سارے تیرا جے اس چند دا ہے بس ہن رہنا اس چند دا ہے بس ہن رہنا اس چند دا ہے بس ہن رہنا چار چوتھار اجالا ہے میرے اللہ دے بعد اللہ پاک قسم میرے اللہ دے بعد اللہ پاک قسم معاشر دے جس بچے دے نام تو پہلے محمد لگ دے جھوم کے بولے سبحان اللہ جس بھائی دے نام تو پہلے محمد لگ دے جھوم کے بولے سبحان اللہ حدیث سناوا امام تادہو جرد کرنا دن معاشر دے اللہ جد محبوب دا نام بلاوے گا دن معاشر دے اللہ جد محبوب دا نام بلاوے گا نام محمد والا بندہ جنت دے وچ جاوے گا نام محمد والا بندہ جنت دے وچ جاوے گا جس نے پائے اپنے گل وچ جس نے پائے اپنے گل وچ کلمے پاک دی مالا ہے میرے اللہ دے بعد اللہ پاک دے ساں میرے محبت سے بولیں سبحان اللہ